ناظرین، ہن سانوں آزاد کشمیر الیکشن دے حوالے نال ٹرانسمیشن وچ جوائن کیتا ہے سینئر تجزیہ کار تے اینکر پرسن شاہد ثقلین لک صاحب نے۔ کشمیر وچ الیکشن ہو رہے نیں، دوجا مرحلہ ہے، ایہدے حوالے نال تسی کی کہو گے کہ کون کون مد مقابل اے تے کنہاں وچ جوڑ دا توڑ پئے گا؟ جی، بالکل، سب توں پہلاں تاں خوش آمدید اور ساڈے جیہڑے ویکھن والے نیں اوہناں نوں بہت بہت سلام۔ ایکچولی ایہہ جیہڑا آزاد کشمیر دا اس واری الیکشن ہو رہیا ہے، بڑا مختلف الیکشن ہے۔ اسی ماضی وچ وی صحافی دے طور تے جیہڑا ہے اوہ الیکشن کور کردے رہے اور مختلف چیزاں نوں ویکھدے، آزاد کشمیر دا الیکشن ہوندا سی، اوہ ان یوژول نہیں ہوندا سی۔ اس دفعہ بڑا ان یوژول الیکشن۔ اک تے اوہدے ان یوژول ہون دی اک وجہ ایہہ ہے کہ ظاہر ہے اوتھے پہلے اک احتجاج ہویا اور اوہدے بعد جیہڑی سیکیورٹی دی سچویشن ہے، اس الیکشن توں پہلے جیہڑا ہے اوہ واضح نظر آ رہیا سی کہ معاملات اوتھے انے بہتر نہیں۔ لیکن اوہدے بعد سانوں سنن نوں ملیا کہ جیہڑی تحریک انصاف ہے، جیہدا کہ اوتھے ووٹ بینک موجود ہے، اک سیاسی جماعت ہے، اوہناں نے اوتھے بائیکاٹ دا اعلان کر دتا۔ اک ان یوژول تھنگ سی اور اوہناں دا پلی اوہناں دی ایہہ سی کہ جی کیونکہ سانوں جیہڑا ہے اوہ گلگت بلتستان وچ موقع نہیں ملیا پراپر، تے اس واسطے جیہڑا ہے اسی اس الیکشن وچ حصہ نہیں لے سکدے۔ اچھا، تیجا جیہڑا معاملہ سی، اوہ سی پاکستان پیپلز پارٹی اور مسلم لیگ نون دی آپس دی جیہڑی صورتحال سی، جیہڑی کہ گلگت بلتستان الیکشن توں بعد جیہڑا ہے اوہ تھوڑی خراب ہوئی ہوئی سی۔ اسی تے ایہنوں اپنے تجزیاں دے وچ پہلے دن توں ہی نورا کشتی کہہ رہے ساں اور سانوں پتہ ہے کہ وفاق وچ ایہہ دوویں جماعتاں اکٹھیاں بیٹھیاں نیں، لیکن جی بی the election پھر وی کسے حد تک جیہڑا ہے اوہ لفظی گولہ باری تک یا لفظی لڑائی تک جیہڑا ہے اوہ رہیا سی اور اوہدے وچ پاکستان پیپلز پارٹی نے اکثریت حاصل کیتی۔ پیپلز پارٹی نے پھر جیہڑا ہے اوہ حکومت بنائی، نون لیگ اپوزیشن وچ بہہ گئی اور استحکام پاکستان پارٹی نے وی اوتھے حکومت نوں جوائن کیتا۔ اوہدے بعد جیہڑا کشمیر دا الیکشن ہے، ایہہ سانوں لگ رہیا سی کہ جیہڑا ایہہ وی شاید جی بی الیکشن آ سکدا ہے، کیونکہ اسی جیہڑے دا انتخابی، جیہڑا اسی ایہدا ویکھیا سی، کمپین جنی ہوئی سی، کیونکہ اس الیکشن نوں پہلی دفعہ اگین میں کہواں گا کہ جی ایہنوں پھر تن مرحلیاں چ تقسیم کر دتا گیا سی، جیہدے تے بڑا اعتراض آ رہیا سی کہ آخر کی ضرورت پے گئی کہ اس الیکشن نوں جیہڑا ہے اوہ تن مرحلیاں دے وچ جیہڑا ہے اوہ تقسیم کیتا گیا۔ پیپلز پارٹی نے الزام لایا پہلے دن توں کہ جی الیکشن نوں تن مرحلیاں چ تقسیم کرن دی وجہ ایہہ ہے کہ جیہڑا ہے اوہ نون لیگ نوں جیہڑا ہے اوہ جتان دی کوشش کیتی جا رہی ہے۔ بلاول بھٹو زرداری صاحب دی جنی وی اوتھے الیکشن کمپین رہی، تسی وی سندے رہے، جیہڑا پہلا مرحلہ سی میرپور والا، اوہدے وچ وی سانوں ویکھن نوں ملیا کہ اوہناں نے دھڑا دھڑ الزامات لائے مسلم لیگ نون تے کہ جی ایہہ دھوس دھاندلی زبردستی کیتی جا رہی ہے تے ساڈا جیہڑا ووٹ بینک ہے، اوہنوں جیہڑا ہے اوہ کھویا جا رہیا ہے اور اسی ایہہ بالکل وی نہیں ہون دیاں گے۔ لیکن اسی ویکھیا کہ جی میرپور دا الیکشن ہو گیا، اوتھے جیہڑا ہے تن اضلاع دے وچ جیہڑا اوتھے سارا معاملہ ہویا، اوہدے بعد نوٹیفکیشن وی جاری ہو گئے اور جیہڑا ہے الیکشن کمیشن نے سارا معاملہ، اوہناں کہیا کہ بڑا زبردست، بڑا کلیئر، بڑا جیہڑا ہے بہترین الیکشن ہویا۔ اور اوس دے بعد ہن تسی ویکھ رہے ہو کہ جی مظفر آباد وچ جیہڑے مہاجرین دے اوہ نشستاں جنہاں دے حوالے نال پہلے وی کنٹروورسی چل رہی ہے، جیہڑی کالعدم جوائنٹ ایکشن کمیٹی ہے، اس نے اپنے مطالبات وچ رکھے ہوئے۔ ہن اوتھے اوہ الیکشن ہو رہے نیں، کیونکہ ایہہ جیہڑے مہاجرین دے سیٹاں نیں، ایہہ پاکستان دے وچ وی پولنگ ہوندی ہے اور مختلف اضلاع وی ہو رہی ہے۔ تے اس واسطے جیہڑا ہے ہن ایہہ والا جیہڑا مرحلہ ہے، ایہدے وچ میں ہن تھوڑی دیر پہلے گل ہو رہی سی پاکستان پیپلز پارٹی دے دوستاں نال، تے پاکستان پیپلز پارٹی نے ہن توں تھوڑی دیر پہلے جیہڑا ہے اوہ تقریباً ایہہ دس رہی ہے پاکستان پیپلز پارٹی کہ 25 دے قریب جیہڑا ہے اوہ کہندے نیں کہ ایہو جیہے انتخابی جیہڑے حلقے یا پولنگ سٹیشن نیں جتھے اوہناں نوں اعتراض ہے اور اوہ پیپلز پارٹی ایہہ موقف اختیار کر رہی ہے کہ جی اسی اس حوالے نال الیکشن کمیشن جیہڑا مظفر آباد دا ہے، اوہنوں واری واری جیہڑا ہے اوہ رٹن ایپلیکیشن یا اسی اپنے جیہڑے ساڈے جیہڑے شکایات سن، تحفظات سن، اوہ اسی جیہڑا ہے بار بار الیکشن کمیشن دے سامنے رکھے، لیکن انفارچونیٹلی جیہڑا الیکشن کمیشن آزاد کشمیر ہے، اوہ کہہ رہے نیں کہ جی اوہدے تے اوہ کوئی نہ تے کارروائی کر رہیا، نہ سانوں کسے گل دا جواب دے رہیا۔ تھوڑی دیر پہلے جیہڑا ہے اوہ پیپلز پارٹی دے آزاد کشمیر دے جیہڑے لوگ نیں، اوہناں دی طرف کول جیہڑا الیکشن کمیشن نوں خط وی لکھیا گیا، جیہڑا میرے سامنے موجود ہے، اور اوہدے وچ جیہڑا ہے اوہناں نے ایہہ کہیا ہے کہ جی دیکھو، اسی تہانوں بار بار دس رہے ہاں کہ الیکشن ٹھیک نہیں ہو رہیا، الیکشن وچ دھاندلی ہو رہی ہے، ساڈے تحفظات نیں، اوتھے مارا ماری ہو رہی ہے، کیونکہ انفارچونیٹلی انسیڈنٹ وی سنن نوں ملیا ہے کہ اوتھے اک تے پیپلز پارٹی دے اہم جیہڑا ہے اوہ رہنما نیں، اوہناں تے حملہ ہویا ہے اور بلاول بھٹو زرداری تھوڑی دیر پہلے جیہڑا ہے اس حملے دی مذمت وی کیتی ہے۔ میں تہانوں جیہڑا ہے اوہ دس وی دینا کہ بلاول بھٹو زرداری صاحب نے جیہڑا ہے اوہ باقاعدہ طور تے ایہہ لکھیا ہے کہ پڑھ کے سنا دینا کہ جی مسلم لیگ نون دے جیہڑے شرپسند عناصر نیں، اوہ آزاد کشمیر وچ وقار تے اصول پسندی دی جیہڑی سیاست ہے، اوہدی علامت صدر ریاست آزاد جموں کشمیر چوہدری لطیف اکبر جیہڑا ہے، اوہدے تے اوہناں قاتلانہ حملہ ہویا ہے اور بلاول بھٹو زرداری صاحب نے اوہدی مذمت کیتی ہے اور اوہناں ایہہ کہیا ہے کہ چوہدری لطیف اکبر تے حملے دے بعد اوہناں دے انتخابی حلقے یعنی ایل اے 31 چ جیہڑا ہے اوہناں دا کارکن مشتاق شاہ، اوہنوں شہید کیتا گیا ہے۔ اور بلاول بھٹو کہندے نیں کہ گولی، لاٹھی اور زبردستی سے مسلم لیگ نون آزاد کشمیر کے عوام کے ووٹ پر ڈاکہ مار رہی ہے اور چوہدری لطیف اکبر پر حملے کے ذمہ داروں اور جیالے مشتاق شاہ کے قاتلوں کو فی الفور گرفتار کیا جائے۔ ایہہ معاملہ چل رہیا ہے۔ میں ایہہ جیہڑی گل کرن دا مقصد ہے، اوہ ایہہ ہے کہ جی آزاد کشمیر دا الیکشن بڑا پرامن ہوندا سی۔ آزاد کشمیر دے الیکشن وچ کدے وی اس طرح دے معاملات بہت گھٹ، دیکھو الیکشناں چ چیزاں ہوندیاں نیں، کدے کتے لڑائی ہو جاندی، ڈنڈا سوٹا چل جاندا، اس طرح دے معاملات الیکشن وچ ہر جگہ ہوندے نیں۔ لیکن اس دفعہ انفارچونیٹلی جیہڑا ایہہ ہو رہیا ہے کہ اک ایہنوں جیہڑا فیزز وچ تقسیم کیتا گیا ہے، اک لمبا پروسیس بن گیا ہے۔ اک دن دے الیکشن نوں تقریباً 12-15 دن دے جیہڑا ہے، کیونکہ ایہہ شروع ہویا ہے اور ایہہ 10 نوں ختم ہوئے گا، تن مرحلے نیں ایہدے۔ تے اوہدے وچ جیہڑا ہے ایہہ کمپین وی چل رہی ہے، اوہدے وچ نال الیکشن وی ہو رہیا ہے اور انفارچونیٹلی جیہڑا ہے اوتھے اس قسم دے واقعات وی سامنے آ رہے نیں۔ پیپلز پارٹی اور مسلم لیگ نون جیہڑے نیں، اوہ اتحاد ہے اوہناں دا اپنا ایتھے وفاق وچ، لیکن کشمیر وچ جیہڑا ہے اوہ اک دوجے دے آمنے سامنے نیں۔ اور بلاول بھٹو زرداری جیہڑا ہے اوہ لفظی، جیہڑی سانوں اوہناں دی تقریراں چ سنن نوں ملدا ہے یا کمپین دے دوران سنن نوں ملدا ہے، اوہ ایہہ کہہ رہے نیں کہ جی اسی جلد ہی کوئی فیصلہ کرن والے ہاں پاکستان پیپلز پارٹی، اور اسی ویکھاں گے کہ اگر ساڈے مینڈیٹ تے ڈاکہ پیا تے فیر بلکہ کل تے اوہناں نے اک دو دن پہلے تسی ویکھیا کہ اک جلسے دے وچ ایہہ وی کہہ دتا کہ پی ٹی I نوں کہنا کہ آؤ جی ساڈے نال شامل ہو جاؤ، تے جی اسی جیہڑا ہے ایہہ مسلم لیگ نون جے کجھ کر رہی ہے، ایہدے خلاف اسی جیہڑا ہے سارا کجھ کراں گے کہ جی ایہہ دھاندلی وی کر رہے نیں اور سب کجھ کر رہے نیں۔ اک چیز مینوں سمجھ نہیں آ رہی، بلاول بھٹو زرداری صاحب نوں کشمیر دا الیکشن تے یقیناً نظر آ رہیا ہے اور مسلم لیگ نون ایہہ کہہ رہی ہے کہ جی کیونکہ بلاول بھٹو زرداری، احسن اقبال صاحب کل کہہ چکے نیں کہ جی کیونکہ بلاول بھٹو زرداری الیکشن ہار رہے نیں اور اوہناں نوں نظر آ رہیا ہے کہ جی اوہناں کول مینڈیٹ کوئی نہیں، اس واسطے اوہ بار بار جیہڑا ہے اوہ دھاندلی دے الزامات لا رہے نیں۔ ایہہ دوئے جماعتاں ایتھے وفاقی اتحادی نیں۔ دیکھو کہ الیکشن جیہڑا ہے، کیونکہ اس الیکشن دا یقینی طور تے اوہ جیہڑا ہے اوہ اثر پوے گا تہاڈے وفاق دے جیہڑے معاملات نیں اوہدے اتے، کیونکہ پاکستان پیپلز پارٹی اگر انے وڈے الزامات لا رہی ہے مسلم لیگ نون تے، اور مسلم لیگ نون وی اگے کہہ رہی ہے، مریم بی بی جیہڑے سی ایم پنجاب نیں، اوہ وی کہہ چکے نیں کہ پیپلز پارٹی وی جیہڑا ہے اک دوجے تے، کیونکہ پیپلز پارٹی کہہ رہی ہے ایہہ دھاندلی دی پیداوار نیں، بلاول بھٹو کہنا ہے کہ جی سی ایم تے پی ایم وی دھاندلی برابر بنے نیں، اور فیر مسلم لیگ نون دی طرف، مریم صاحبہ دی طرف یا دوجے لوکاں دی طرف اس طرح دے الزامات سامنے آ رہے نیں۔ تے اس طرح اگر ایہہ معاملہ سیاست وچ ٹھیک ہے، سب کجھ ہوندا ہے، کمپیناں چ ساریاں چیزاں ہوندیاں نیں، لیکن ویکھنا ایہہ پوے گا کہ ہن جیہڑے آن والے دن نیں اوہدے وچ وفاق وچ کی پوزیشن ہوئے، کیونکہ ایہدے وچ کوئی شک نہیں کہ پاکستان پیپلز پارٹی جیہڑا ہے اوہ اہم اتحادی ہے اور پاکستان پیپلز پارٹی وفاق وچ اگر کوئی اس طرح دی صورتحال بندی ہے اور پاکستان پیپلز پارٹی کہندی ہے کہ نہیں جی اسی تے ہن مشکل ہے ساڈا، جیہڑا کہ اوہ کہہ رہے نیں، اپنی الیکشن کمپین وچ کہہ رہے نیں، تے میرے خیال تے جیہڑا الیکشن ہے کشمیر والا، ایہہ وفاق والے پاسے جیہڑا ہے ایہدے بڑے اثرات ہونے نیں۔ اور آن والے دناں چ ایہہ وی پاسیبل ہے کہ مسلم لیگ نون اور پیپلز پارٹی جیہڑا ہے اوہناں دے وچ تے وفاق وچ وی کوئی گل بات ہوئے سختی والی۔ جیہڑے حد تک اگر میں کہواں کہ جی شاید جیہڑا ہے ایہہ پیپلز پارٹی ہووے کہ جی شاید اوہ وفاق وچ کجھ لوک کہہ رہے نیں کہ جی اوہ ہو سکدا ہے پیپلز پارٹی حکومت چھوڑ دیوے، تے مینوں تے نہیں لگدا، کیونکہ پیپلز پارٹی نوں وی پتہ ہے، امیر مقام صاحب ایہہ کہہ چکے نیں، میں نہیں کہہ رہیا کہ جی اوہ کہندے نیں کہ جی اگر کوئی اک جاوے گا تے فیر سارے جان گے۔ امیر مقام صاحب نوں وی پتہ ہے، پیپلز پارٹی نوں وی پتہ ہے، نون لیگ نوں وی پتہ ہے، ایہناں ساریاں نوں پتہ ہے کہ اگر ایہناں چ کوئی اک وی اٹ جیہڑا ہے اوہ اس عمارت وچ کتے ایتھے اوتھے ہوئی تے فیر ایہہ عمارت جیہڑا ہے اوہ بہت ہی کمزور ہو جائے گی، اور فیر اگر عمارت کمزور ہوئے گی تے میرے خیال سے فیر ایہناں ساریاں دے اتے اثر پونا ہے۔ تے ایہہ جیہڑے کشمیر دے الیکشن نیں جنہاں دی اسی گل کر رہے ساں، ایہہ بہت ہی اہم ہو گئے نیں اور ایہدے وچ جیہڑا اک پیپلز پارٹی دا مطالبہ ہے اور مینوں ایہہ نظر آ رہیا ہے کہ آن والے دناں دے وچ پیپلز پارٹی جیہڑا ہے اوہ احتجاج کرے گی اوہدے خلاف جیہڑا ایہہ کہ اج پیپلز پارٹی الزام لا رہی کہ اوتھے دھاندلی ہو رہی ہے۔ اور سانوں اک سچویشن نظر آئے گی کہ پیپلز پارٹی سانوں کہندی ہوئی نظر آئے گی کہ جی ساڈے مینڈیٹ تے ڈاکا ماریا جی، اور ایہہ جیہڑی اک اوتھے مینڈیٹ اچھا، شاہد ثقلین صاحب، ایہہ دسو کہ پہلے مرحلے وچ 13 حلقیاں وچ پولنگ ہوئی ہے تے اج 20 مرحلیاں وچ، حلقیاں وچ ہو رہی ہے، تے اج دے نتائج دے بعد حکومت سازی دا کوئی نتیجہ لگدا ہے کہ کیندی حکومت ہووے گی اگے؟ نہیں، ویکھو، ایہدے وچ تے واضح نظر آ رہیا نا کہ مسلم لیگ نون پہلے مرحلے تے بہتر ہو رہیا اوہناں دا معاملہ۔ دوجے مرحلے وچ وی ویکھو، اج رات تک پتہ چلے گا، کیونکہ انتخاب جیہڑے نتائج نیں، اوہ رات تک ہوپ فلی، کیونکہ پچھلی دفعے وی الیکشن کمیشن بڑے جلدی غیر سرکاری نتائج آ گئے سن۔ اور جس طرح ایہہ الیکشن تہانوں پتہ ہے کہ کیونکہ ایتھے بہت وڈے کوئی حلقے نہیں ہوندے کشمیر ایتھے، بلکہ میں تے اج ویکھ رہیا ساں جیہڑے مہاجرین والے سیٹاں نیں، اوتھے مینوں پتہ چلیا کہ سندھ وچ کوئی ایہو جیہا ایہناں نے اک اوتھے پولنگ سٹیشن بنایا جتھے ٹوٹل چار ووٹ، جیہدے وچ دو ووٹ کاسٹ ہو گئے نیں، دو ووٹر دا انتظار کر رہے نیں اوتھے الیکشن دا عملہ۔ ایہدے وچ کوئی اتنا وڈا ووٹ بینک تے ہوندا نہیں ایہناں انتخابات وچ۔ تے اوہ ووٹ کاؤنٹنگ یا اوہدے بعد نتیجہ جیہڑا ہے غیر سرکاری، غیر رسمی جیہڑے نتیجے ہوندے نیں، ساڈے جتنے وی اوتھے پولنگ سٹیشن تے پولیٹیکل پارٹیز نوں وی پتہ چل جاندا اور ساڈے جیہڑے صحافی دوست نے موجود ہوندے نیں، اوہناں نوں وی پتہ چل جاندا اور اس طرح دے نتائج جیہڑا ہے غیر رسمی، غیر سرکاری سامنے آنا شروع ہو جاندا۔ تے مینوں تے ایہہ لگ رہیا ہے کہ ظاہری گل ہے، کیونکہ اوتھے وی پہلے جیہڑا مرحلہ ہویا سی اوہدے وچ مسلم لیگ نون دی، کیونکہ میرپور دی میں اپنے سارے جتنے وی پروگراماں چ میں شرکت کیتی اور اپنے پروگرام وچ وی میں ایہہ گل کردا رہیا کہ میرپور وچ نون لیگ دا ووٹ بینک ہے، اوتھے اوہناں نوں میجارٹی ملنی سی اور پہلا مرحلہ اوتھے ہویا، اوتھے اوہناں نوں میجارٹی مل گئی۔ اوہدے بعد ہن ایہہ جیہڑا مظفرآباد والا معاملہ ہے، ایہدے وچ بہت سارے عوامل نیں، بہت سارے عوامل نیں، لیکن ویکھدے ہاں کہ رات وچ جس طرح رزلٹ آن گے، اگر ایہہ دو جیہڑے مرحلے نیں، ایہدے وچ جیہڑی وی پارٹی، کیونکہ پہلے مسلم لیگ نون برتری لے گئے اوتھے، فیر ایتھے وی اگر مسلم لیگ نون برتری لے جاندی اے، تے میرا خیال تے جیہڑی حکومت سازی والا معاملہ ہے، اوہ کافی حد تک کلیئر ہو جائے گا۔ لیکن کیونکہ تیسرا جیہڑا مرحلہ ہے، تیجا مرحلہ ہے اس الیکشن دا، اوہ فی الحال باقی ہے اور اس مرحلے دے وچ وی پولنگ وی ہونی ہے اور اوہدے وچ سارا معاملہ ہونا ہے۔ تے میرے خیال تے کلیئر تے اج رات یا کل سویر تک جیہڑا ہے، اوہ ہو جائے گا کافی حد تک کہ جی پوزیشن کیہڑے پاسے جا رہی ہے، کیونکہ اچھا، ایل اے 28 مظفرآباد 2 دے 174 وچوں 50 پولنگ سٹیشنز اتے پولنگ ملتوی ہوئی ہے، ایہدے حوالے نال تسی کی کہو گے؟ دیکھو، میں تہانوں کہہ رہیا نا کہ ایہہ جیہڑا الیکشن ہے، ایہدے وچ واضح طور تے نظر آ رہیا ہے کہ اس طرح دی چیزاں، پیپلز پارٹی تے، تہانوں میں دس دیاں کہ جدوں میرپور والا الیکشن ہویا سی، اوہدے وچ راجہ پرویز اشرف صاحب سابق وزیراعظم نیں، پیپلز پارٹی دے اہم رہنما نیں، اور اوہناں نے اوتھے اک پریس کانفرنس کیتی اور اوہناں نے کہیا کہ جی اسی تے الیکشن کمیشن توں کہہ رہے ہاں کہ جی ایہہ جتنے وی حلقے نیں جنہاں وچ مسائل ہو رہے نیں، ایہناں دے جیہڑے نتائج نیں اوہناں نوں روک دتا جاوے اور دوبارہ الیکشن کروایا جاوے اور اوہ الیکشن جیہڑا ہے اوہ فوج دی نگرانی چ کرایا جاوے۔ اس طرح دے مطالبات پاکستان پیپلز پارٹی دی طرفوں آ رہے نیں۔ اور ایہہ وی جیہڑی پولنگ ہولڈ ہوئی ہے یا فی الحال رک گئی ہے، کیونکہ تہانوں میں پہلے وی ذکر کر رہیا سی کہ ایہناں انتخابات دے وچ جیہڑا ہے اک تے الزام لگ رہے نیں، لیکن نال نال جیہڑا ہے اوہ انفارچونیٹلی کچھ ایہو جیہے انسیڈنٹ ہو رہے نیں۔ کتے جیہڑا ہے تہانوں میں دس رہیا کہ بندے زخمی ہو رہے نیں، لڑائی شڑائی ہو رہی ہے، اس طرح دے معاملات چل رہے نیں۔ اس وجہ توں جیہڑا ہے اوہ پیپلز پارٹی دے اپنے تحفظات نیں، اوہناں نے وی ایہہ کہیا ہے کہ جی، اچھا، دو پارٹیاں ہمیشہ ہی ہوندا انتخابات وچ، جتھے وی پاکستان وچ جیہڑے انتخابات ہوندے، چاہے اوہ جنرل الیکشن ہون یا چاہے اوہ جیہڑا ہے تہاڈے جیہڑے ضمنی انتخابات ہوندے نیں، اوہدے وچ وی ایہی ہوندا کہ جس ویلے کوئی دو مخالف گروپ، جو پولیٹیکل پارٹیز دے لوک جیہڑے آمنے سامنے آندے نیں، ورکر چارج ہوندا الیکشن والے دن، اور اوہ فیر جیہڑا ہے نعرے وی لاندا، اوہ فیر دوجی جیہڑی اوہناں دی اپوننٹ پارٹی ہوندی، اوہنوں برا بھلا وی کہندا، اوہناں دے خلاف وی نعرے لاندا۔ ظاہری گل ہے، دوواں پاسے جذبات ہوندے نیں، چارج ہوئے ہوندے نیں، تے فیر اس طرح دے واقعات اتھے ہوندے، اور ایہہ ہر انتخابات وچ ہوندے نیں، کوئی اتھے کشمیر وچ کوئی ان یوژول نہیں ہے۔ بٹ اس دی وجہ توں جیہڑا ہے الیکشن دی بعض دفعہ پولنگ وی رک جاندی، ڈیلے وی ہو جاندی۔ کجھ حلقیاں چ تہانوں پتہ ہے، سانوں ویکھن نوں ملدا، پچھلی دفعہ وی ویکھیا کہ جی اوہ اوتھے کوئی بیلٹ باکس لے کے کوئی دو بندے جیہڑا ہے اوہ چلے گئے سن کسے دے گھر، اور پاکستان پیپلز پارٹی دے لوک سن، اور مسلم لیگ نون نے بڑا اعتراض چکیا اور اوہناں نے الیکشن کمیشن نوں کہیا، فیر گرفتاریاں وی ہوئیاں۔ تے ایہہ جیہڑے معاملات نیں، انتخابات تے نہ اس چیز دا ہے کہ جی انتخابات مسائل، لڑائی جھگڑے ایہہ تے چلدے ہیں انتخابات وچ، اور ایہدے وچ کوئی ایڈی وڈی گل نہیں۔ لیکن ایہہ ہے کہ جیہڑے انفارچونیٹ اس طرح دے انسیڈنٹ ہو جاندے نیں، پارٹی کہہ رہی ہے کہ پچھلی دفعہ وی بڑا انفارچونیٹ انسیڈنٹ ہویا۔ صاحب نے ٹویٹ وی اپنا جیہڑا کیتا ہے، اوہدے وچ وی ذکر کیتا ہے۔ تے میرے خیال تے اس قسم دے جیہڑے معاملات نیں، ایہہ بڑے انفارچونیٹ۔